الذي زين النبيين بنبيه المصطفى ومن على المؤمنين بنبيه المجتبى والصلاة والسلام على رسوله محمد خير البراء المسير به من فوق العرش إلى تحت السلام الحمد لله ما بدا والحمد لله ما بقى والصلاة والسلام على رسوله محمد خير البراء أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ألا إن أولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون الذين آمنوا وكانوا يتقون آمنت بالله صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم الأمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم وصلوا عليه الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله الصلاة والسلام عليك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا رحمة للعالمين وعلى آلك وأصحابك يا سيدي يا نبي يا محمد رسول الله رضينا بالقسمة الجبار فينا لنا علم وللجهال مال فإن المال يفنى عن قريب والعلم باق لا يزال غریبم یا رسول اللہ غریبم یا رسول اللہ ندارم در جہاں جستجیبم یا رسول اللہ بری نازم کہ ہستم امت احمد تو گناہگاریں ولیکن خوش نصیبم یا رسول اللہ حمد و صلاۃ و بعد اللہ تبارک و تعالی دی بے حد حمد و ثنا سرکار نبی مکرم صلی اللہ تعالی علیہ وسلم دی خدمت عالیہ دے وچ بے پناہ درود و سلام دا نذرانہ پیش کرن تو بعد خالق لم یزل دی بارگاہ دے وچ دعا ہے اللہ تبارک و تعالی بندہ ناچیز نو مصطفیٰ کریم صلی اللہ تعالی علیہ وسلم دی سونی شریعت مطہرہ صحیح معنی بیان کرن دی توفیق عطا فرماوے کما حق ہو آپ احباب نو اور بندہ ناچیز نو مصطفیٰ کریم صلی اللہ تعالی علیہ وسلم دی سونی شریعت سن کے اس تے عمل پیرا ہون دی توفیق عطا فرماوے عزیزان گرامی اللہ تبارک و تعالی دا احسان عظیم ہے اللہ تبارک و تعالی نے ایک باری ساکو الجمعۃ المبارک دی نصیب فرمائے دعا کرو اللہ تبارک و تعالی ساکو اینی دی صحیح معنی قدر کرن دی توفیق عطا فرماوے اللہ تبارک و تعالی ساکو اینی دے وچ زیادہ تو زیادہ نیک اعمال کرم دی توفیق عطا فرماوے اللہ تبارک و تعالی اینی دے صدقے سارے پچھلے ہفتے دے سارے گناہ خدا وحدہ لا شریک معاف فرماوے ایندا ساکو خدا وحدہ لا شریک گناہوں کو بچن نیکی کرم دی توفیق عطا فرماوے عزیزان گرامی اے ماہ مبارکہ جڑا تواڈے درمیان سارے درمیان گزردا پے ای ماہ مبارک کو سیدنا غوث اعظم رضی اللہ تعالی عنہ دے نال موصوف کیتا ویندے این ماہ مبارکہ دے وچ آپ دا تذکرہ خیر بہت ہی کثیر تعداد نال کیتا ویندے آپ دے احوال آپ دی شان آپ دی عظمت آپ دی بلندیاں جڑے اللہ تبارک و تعالی نے مصطفیٰ کریم صلی اللہ تعالی علیہ وسلم دی شریعت مطہرہ تے چلن دے صدقے خدا نے جڑے عطا کیتن او بیان کیتے ویندے اللہ تبارک و تعالی نے ارشاد فرمائے الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم يحزنون جڑے اللہ تبارک و تعالی دے محبوب بندے مصطفیٰ کریم صلی اللہ تعالی علیہ وسلم دی شریعت مطہرہ تے صحیح معنی چل دین انہوں تے کوئی خوف بھی کہنی اور نہ ہی غمگین ہن پہ
الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم یحزنون. یہ جڑا یحزنون جڑا لفظ ہے نا، اگر ان تے غور کیتا ونجے این لفظ تے اگر علماء ذی احتشام تبصرہ کریں، این لفظ دے وچ دو معنی ہیں پہ. عربی گرامر دے وچ علماء دے سامنے اگر بیان کیتا ونجے وہ سمجھ دین ان دے دو زمانے ہیں پہ. ایک زمانہ جڑا ہے اے حال ہے پیا، جن دے درمیان اسا بیٹھے ہیں اے گزرتا پہ اے زمانہ حال ہے پیا. جڑا زمانہ کل آسی جڑا کل نہیں آسی اس کو اگلا نہیں آسی، جڑے سارے زندگی تے باقی ایام او جڑے نہیں آسن او سارے واسطے مستقبل ہے پیا. اے جڑا لفظ ہے اے دو معنی تے دلالت کریں دے، ایک حال تے دلالت کریں دے، بیا مستقبل تے دلالت کریں دے. اتنا اللہ تبارک و تعالی نے جڑا ارشاد فرمائے الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم یحزنون، ایندا مطلب ہے جیڑا بندہ اللہ تبارک و تعالی دے پیارے محبوب محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وسلم دے نال صحیح معنی پیار کیتے سی، مصطفیٰ کریم صلی اللہ تعالی علیہ وسلم دی شریعت مطہرہ تے صحیح معنی چلتا رہ گئے، اون دے واسطے این دنیا تے وچ غم کہیں نہیں. اے دا ایک دنیا دا عالم ہے، اگلا عالم کیڑا ہے قبر دا عالم ہے، اون دے اوتے وی اون قبر دے وچ اون تے کوئی غم کا نہ ہو سی. ول اگلا عالم کیڑا ہے او نبی مکرم صلی اللہ تعالی علیہ وسلم خود فرما گئے خدا وحدہ لا شریک تے جڑے سامنے اسا پیش تھے او ایک او عالم ہے پیا، اون دے وچ بھی اللہ تبارک و تعالی تے کرم فرما دے سی. یعنی ای دعوت بھی اون تے کوئی غم کا نہ ہو سی، جڑا قبر تے مقام آوے سی بل اون تے کوئی غم کا نہ ہو سی، جڑے خداواں دا لا شریک دی بارگاہ دے وچ تشریف گن ویسو ول بھی اللہ تبارک و تعالی دی طرف اون تے کوئی غم کا نہ ہو سی، بڑی خوشی نال بے آسانی دے نال مسکرا کے اللہ تبارک و تعالی دی بارگاہ دے وچ ویسی خدا وحدہ لا شریک دی بارگاہ دے وچ اپنا سارا معاملہ پیش کرے سی. عزیزان گرامی، آپ دا نام نامی اس میں گرامی تساں یقیناً جانتے ہوئے آپ دی والدہ محترمہ دا نام ہے فاطمہ رضی اللہ تعالی عنہا. آپ دے والد محترمہ دا نام سیدنا ابو موسیٰ رضی اللہ تعالی عنہ. آپ دی کنیت جڑی ہے آپ کو ابو صالح دے نال بھی یاد کریں دے رہ گئے. آپ کا جرا لقب ہے او جنگی دوست آپیا. عزیزان گرامی، اے او واحد ہستی ہیں جنہاں کو اللہ تبارک و تعالی نے جمع تو بعد ہی خدا وحدہ لا شریک نے ولایت عطا کر دیتی ہے. ولایت دے بادشاہن پہ اے قانون ہے پیا قدرت دا، اگر کوئی بندہ عبادت نال ریاضت نال نبی مکرم صلی اللہ تعالی علیہ وسلم دا قرب حاصل کر گنے اللہ تبارک و تعالی دی طرف کو ولایت دا مقام عطا کر تھی ویندے. اگر بھی بندہ عبادت کر کے ریاضت کر کے اس طرح دے معاملات کر کے خدا وحدہ لا شریک دے قریب تھی ویندے. بعض اشخاص یہ جو ہوندے جنہاں تے اللہ تبارک و تعالی خصوصی کرم فرمیندے او ماتر ذات ولی ہوندن پہ، یعنی انہاں کو اللہ تبارک و تعالی اتنا مقام عطا کر لیندے، اتنا شان عطا کر لیندے، اتنا رفعت عطا کر لیندے، پیدا تھیون تو بعد گھن کے اپنے آخری سانس تک انہاں دا ہر سانس نبی مکرم صلی اللہ تعالی علیہ وسلم دی یاد دے وچ گزر دے. جنا آپ دی پیدائش تھی ہے غالباً شعبان شریف دی آخری تاریخ آ پیا. علماء ذی احتشام فرمینن او ویلے مطلع جرا ابر علود آ پیا. اس دا مطلب ہے جھاڑ بنیا ودا لوگوں تے خبر پھیل گئی کہ آج جرا ہے نا رمضان شریف دا چند نظر کہ نہیں آیا بلکہ شعبان دی تری دا دی ہے یا تری دی رات ہے پہ. نبی مکرم صلی اللہ تعالی علیہ وسلم دے غلاموں اللہ تبارک و تعالی نے انہاں کو اتنا کمال شرف عطا کر دیتا جڑے لے پیدا تھے ہن نا پیدا تھیون تو بعد آپ نے اپنی والدہ محترمہ دا کھیر کھانا پیتا. لوگ آپ دی والدہ محترمہ کو تشریف گن آئے ہن عرض کی تو نے اما حضور ساکو چاندر دے متعلق ساکو حکم فرماؤ آج چاندر کیری تاریخ دا ہے، رمضان المبارک دا چاندر ہے یا آج شعبان المکرم دی تری دا دی ہے پیا. حضرت ام خیر جنہ کا نام فاطمہ رضی اللہ تعالی عنہا ہے پیا آپ فرمینن میں اپنے بیٹے تے احوال کو معلوم کر گی دے آج میرے بیٹے نے کھیر نہیں پیتا اس کو میں محسوس کر گی دے آج رمضان المبارک کی پہلی تاریخ ہے بھائی. یعنی میرے بیٹے تے کھیر پیوان دا مقصد اے ہے پیا آج رمضان المبارک ہے، رمضان المبارک کا احترام کریں گے میرے بیٹے نے کھیر کیا نہیں پیتا. یعنی اتنا اللہ تبارک و تعالی نے انہاں کو مقام عطا کر دیتا، انہاں کو شرف عطا کر دیتا. اللہ تبارک و تعالی دے
محبوب بندو نبی مکرم صلی اللہ تعالی علیہ وسلم دے غلامو اگر اساں بھی مصطفیٰ کریم صلی اللہ تعالی علیہ وسلم دی شریعت مطہرہ تے صحیح معنی چلتے رہوں اسا جدہ بھی خدا وحدہ لا شریک دی بارگاہ دے وچ آسو جڑے الفاظ خدا وحدہ لا شریک دی بارگاہ دے وچ بولے سو ساری زبان بعد چل سی اللہ تبارک و تعالی سارے الفاظ پہلے قبول فرما گئے سی اے مقام اے رفعتاں اے بلندیاں کیویں ملدن سب تو وڈا کردار پیو ماں دا ہوندے پیا اگر پیو ماں دا کردار درست ہوئے پیو ماں نبی مکرم صلی اللہ تعالی علیہ وسلم دے صحیح معنی غلام ہومن بل اللہ تبارک و تعالی یہ جے شیر اپنی او بندی دے وچ پیدا کر دیندا ہوندے آپ دے والد محترمہ دے بارے آندے اے مشہور واقعہ تساں سن دے ہو سو اس کول اگو جلی گال ہے او سمجھن دی وی ہے ساکو اون دے تے عمل کرن دا وی سارا حق بن دیا سا اون دے تے عمل کرو آپ دے والد محترم حضرت جنگی دوست علیہ رحمہ آپ دے متعلق آندے آپ ایک دریا دے کنارے ہوتے ویندے پیان ایک کولے ہے بیا کولے آپ ایک نہر دے کنارے ہوتے ویندے پیان آپ کو ایک چھوٹا جیا پھل ملے آپ نے وہ پھل کو چاہ کے آپ نے تناول فرما چھوڑے کھا چھوڑے دل دے وچ خیال آئے بھئی میں پھل جرا کھا دی بیٹھا بغیر پوچھے کھا دی بیٹھا حالانکہ فقہ دا مسئلہ ہے جرا یہ پھل لڑیا دا آنا اے اگر آپ نے کھا گی دا آنا ادھو تے آپ تے کوئی جرم کنا ہے تھی دا یعنی ادھو کی اے مطلب کہنی آپ پیچھا ونجنا ون معافی تلافی کرے نا اے شریعت دے طرف انہاں تے کوئی قانون کنا ضابطہ کنا اب اگر کھائی گے ہن معافی آ بھائی کیونکہ انہیں کو پتہ کنا انہیں کو مالک کا بھی پتہ کنا ہے گلور دا یا پھل آیا انہیں کھا کی دا لیکن خدا دا خوف اتنا ہے انہیں دے دل دے وچ آپ چل پن جہری طرف پانیاں دا پیا عزیزان گرامی چلتے چلتے مختصر عرض کرنا چلتے چلتے باغ دے مالک نال ملاقات تھی انہاں کو عرض کی تو نے حضور میں آپ دے باغ دا پھل آپ دے پوچھن کو بغیر کھا بیٹھا میرے ہی ہن سزا کیا ہے جیری سزا تو میرے تے لاگو کرے سو میں اس سزا کو بھگتے سا سزا کھاون تو بعد میرے کو تساں کو معاف کر دیوا ہے عزیزان گرامی او بھی اگو نبی مکرم صلی اللہ تعالی علیہ وسلم دے غلام ہیں او بھی سمجھتے ہیں جڑا بندہ آیا بیٹھا کوئی عام بندہ کہ نہیں آیا بیٹھا اے کوئی عام بندہ کہ نہیں اے بھی مصطفیٰ کریم صلی اللہ تعالی علیہ وسلم دی شریعت دا صحیح معنی عالم ہے پیا مصطفیٰ کریم صلی اللہ تعالی علیہ وسلم دی شریعت تے صحیح معنی چلن والا بندہ ہے پیا جان کے ہن کہ عام بندہ کہ نہیں انہاں کیا میری شرط ہے 12 سال میرے باغ دی خدمت کرنی پوسی والدہ کو معاف کرے سا آپ نے فرمایا میرے کو منظور ہے اج اساں اپنے حال کو دیکھو اساں اپنی زندگی دا مشاہدہ کرو ساری زندگی کیویں گزرتی پئی ہے اساں شب و روز نبی مکرم صلی اللہ تعالی علیہ وسلم دی شریعت کے خلاف چلتے ہیں اساں سویر تو گھنٹے شام تک اپنے ہمسایوں کے حق کو مرنے ہیں اساں سویر تو گھنٹے شام تک لوگوں کو مندے تے گالی کڈنے ہیں کدی سارے دل خدا وحدہ لا شریک دا خیال بھی نہیں آیا کدی اساں خدا وحدہ لا شریک کو ڈرے نہیں کہنی آخر وجہ کیا ہے وجہ ہے اساں نبی مکرم صلی اللہ تعالی علیہ وسلم دی شریعت کو دور تھے بیٹھے ہیں اگر شریعت دے قریب ہوا خدا دی عزت دی قسم تھوڑا جہا کم سالا اگر شریعت مصطفیٰ دے خلاف تھی ویا فوراً خدا وحدہ لا شریک دی بارگاہ دے حاضر تھی ونجوا سالے تے جتنا مصیبت آنجن جڑے بہت زیادہ مصیبت آنجے وال خدا وحدہ لا شریک دی بارگاہ دے وچ آئے بیٹھے ہونے ہیں حالانکہ حکم ہے جی میں مصیبت خدا وحدہ لا شریک کو یاد کریں دے ایویں خوشی دے وچ بھی خدا وحدہ لا شریک کو یاد کرو عزیزان گرامی آپ دا وقت پورا تھی گیا 12 سال تھی گئے 12 سال تو بعد آپ ول حاضر تھے عرض کیوں تو نے حضور مہربانی فرماؤ میرے کو ہن معافی نہ دو میں اپنے گھر کی طرف روانہ تھی ہوں آپ دے مالک جرا باغ دا انہاں فرمایا ایک شرط آخری بھئی ہے او کو پوری کرے سے ولا تے کو چھٹی دے سا ولا تے کو معافی دے سا عزیزان گرامی او تساں علماء کو سنی بیٹھے ہوئے اور شرط جڑی ہے او انہاں دی بیٹی دا نکاح آ پیا ول انہاں سارے صفاتاں کو بیان کیتا اور اکھاں کو لندی ہے بھئی ولا انہاں اے بھی بیان کیتا بھی انہاں دے ہاتھ جڑے بالکل چلتے ہیں ول انہاں اے بھی بیان کیتا او پیراں کول بالکل لاغر ہے بھی چل وغیرہ نہیں سکتی جڑا نکاح وغیرہ تھی گیا سارا کچھ رخصتی وغیرہ تھی گئی آپ جڑے اپنی زوجہ محترمہ دے کول گئے سامنا کیتوں نے آپ دی زوجہ محترمہ دے بالکل صحیح سلامت ہن پیاں کوئی انہاں دے وچ عیب بھی کنا جڑے عیب انہاں دے والد گرامی نے بیان کی ہن او بچی دے والد گرامی نے جڑے صفات بیان کی ہن جڑے عیب بیان کی ہن انہاں عیباں چ کوئی ایک عیب بھی کنا آپ پیچھے پلٹن آپ دے ذہن وچ خیال ہے کہ میں ہو سکتے ممکن ہے میں کہ بھئی عورت دی طرف چلا گیا ہوں
جنا اے خیال ہے واپس پلٹن ول مخاطب تھن او باغ دے مالک دے نال حضور خیر تے جیڑا صفات جڑے تساں عیب بیان کیتے ہیں او عیب تے کہہ نہیں پاتے گے ول انہاں حکم فرمایا انہاں فرمایا جڑے میں اے کو حکم فرمائے کہ میری بیٹی اکھاں کو لندی ہے اکھاں کو لندی ہون دا مطلب ہے جنان کو پیدا تھی ہے جنان کو ہوش سنبھالیں انہاں تے مصطفیٰ کریم صلی اللہ تعالی علیہ وسلم دی شریعت مبارکہ لاگو تھی ہے مصطفیٰ کریم صلی اللہ تعالی علیہ وسلم دی شریعت دے احکام لاگو تھن بلوغت تو بعد ہوں والے کول گھنتے ہور تک کہیں غیر محرم دی طرف نٹھا بھی کہنی ہی واسطے گمان بھی آکے دوجی آپ نے اے فرمائے انہاں تے ہاتھ شال ہی واسطے ہیں آپ فرمائے جنان دی اے بلوغت تے مقام تے پہنچیے ہوں والے کول گھن کے ہور تک انہاں دا جڑا ہاتھ تے کہ غیر محرم شخص دی طرف بڑھیا بھی کہہ دی جڑی تریجی صفت آپ بیان مختلف صفات بیان کیتا گیا میں مختصر عرض کرنے پیا تریجی صفت انہاں بیان کیتی ہے بھی پیرا کول بالکل انہاں دے پیر لاغر ان پہ شال تھی گن انہاں فرمایا شال تھی من دا مطلب ہے جدا کول این ہوش سنبھالے اپنے گھر دی چار دیواری کول بارے قدم نہیں کنج رکھیا یعنی اس طرح دا صفات اس طرح دا خدا وحدہ لا شریک دا محبوب بندیاں جدا ای طریقے مصطفیٰ کریم صلی اللہ تعالی علیہ وسلم دی شریعت دی پاسداری کرن والا انہاں دے پیٹ جو ہوں سے آدم رضی اللہ تعالی عنہ سے پیدا تھی ویندے ہوندے ہی واسطے عرض کر گیا سب تو وڈا کردار پیو ماں دا ہوندے پیا اگر پیو ماں دا کردار درست ہوئے اچھا ہوئے بل اللہ تبارک و تعالی مصطفیٰ کریم صلی اللہ تعالی علیہ وسلم دی شریعت دے شعر پیدا کر دینا ہوندے پہلا کردار انسان دے والد گرامی دا ہے انسان دے والد دا حق بن دے اور اپنی اولاد دی صحیح معنی تربیت کرے اللہ تبارک و تعالی نے بیٹیاں عطا کی دن انہاں بیٹیاں دی صحیح معنی تربیت کرے اگر صحیح معنی تربیت تھی کہ یاد رکھے ایہا بیٹی دعانے واسطے نبی مکرم صلی اللہ تعالی علیہ وسلم دی بارگاہ میں سفارش کر کے تو جنت وچ بھی کھیلنا سی ایہا بیٹی دعانے خلاف اللہ تبارک و تعالی دی بارگاہ میں شکایت کر کے تو جنت وچ کٹ کے جہنم کی طرف دھکیل دے سی یاد رکھائے نبی مکرم صلی اللہ تعالی علیہ وسلم دی حدیث مبارکہ ہے مصطفیٰ کریم صلی اللہ تعالی علیہ وسلم بذات خود ارشاد فرما گن تو سبھی علماء کو سنیا سی اساں آج تک جنہاں نے شریعت پڑھن پہ ہیں اساں کتاب اچ کہیں نہیں پڑھیا نہ کہیں عالم دین کو پڑھے نہ انہاں کو سنے ہے بھی کہنا شریعت مطالعہ دے وچ اے حدیث مبارکہ ہوئی آئی ہوئے بھئی اگر خدا نہ خواستہ اللہ نہ کرے اساں سارے بخشے منوں سارے اعمال اللہ تبارک و تعالی نیک قبول کر گنے سارے گناہوں کو خدا وحدہ لا شریک معاف کرے اسا جنت وچ پہنچ ونجو لیکن اسا سارا ایک کردار جنت والا ایک ہے نا جڑا اسا کردار رکھی ودے ہیں اللہ تبارک و تعالی سا کو معاف کر دے مصطفیٰ کریم صلی اللہ تعالی علیہ وسلم دے صدقے اے حدیث مبارکہ کہنی اگر خدا نہ خواستہ سادے تے جہنم دا آرڈر آ گیا اللہ تبارک و تعالی نے سادے واسطے جنت جہنم دا ٹکٹا لاگو کر دیتا اے حدیث مبارکہ اسا کہیں جگہ بھی کہنی پڑھی نہ شریعت مبارکہ ہے بھئی کہنی اے حدیث مبارکہ کہ اگر بیٹا آیا ہوئے اپنے پیو ماں دے کول ابا حضور تعالی تے جہنم دا آرڈر بول کے اسا وینے ہیں مصطفیٰ کریم صلی اللہ تعالی علیہ وسلم دی خدمت عالیہ دے سفارش کرنے ہیں تو خدا وحدہ لا شریک تے پیارا معبود چھڑوا گنسی یہ حدیث مبارکہ شریعت تے کہنی ہے لیکن بیٹی تے متعلق ہے پئی اے فضائل ہیں پہ کوئی بندہ اپنی اولاد کو حافظ قرآن پڑھاوے اپنے بیٹے کو حافظ قرآن پڑھاوے عالم بناوے ان دے واسطے مقام ہے او بیٹا جڑا ہے اپنے پیو ماں واسطے سفارش کرے سی لیکن جڑی اے حدیث مبارکہ ہے نا خدا نہ خواستہ جہنم دا آرڈر آ گیا بل ساکو فرشتے دھکیل کے جہنم دے دروازے تے گھن کے پیچھو پوتر چھڑاون کہنا اسی تھی ضرور اسی یاد رکھائے حدیث مبارکہ ہے بھائی حدیث مبارکہ ہے ایک انسان ہوتے جہنم دا آرڈر بول گئے سی نبی مکرم صلی اللہ تعالی علیہ وسلم دے غلاموں پہلے عرض کر گیا اگر اساں بیٹی دی صحیح معنی تربیت کرے سو یہ بیٹی سارے واسطے جنت دا ذریعہ بن دے سی اگر تربیت صحیح معنی نہ کرے سو یہ بیٹی سارے واسطے جہنم دا ذریعہ بن دے سی حدیث مبارکہ یہ ہے قرب قیامت ایک انسان واسطے ایک والد گرامی واسطے یا والدہ واسطے جہنم دا آرڈر آ ویسی حکم آ ویسی نام اعمال تولے ویسن تولن تو بعد اوندا جڑا نیکیاں ہوسن او بالکل کم ہوسن پیاں گناہ جڑے زیادہ ہوسن جہنم دا آرڈر آ ویسی جڑے جہنم دا آرڈر آسی فرشتے رب تعالی دے حکم دی تعمیل کریں جے او والدین کو جہنم کی طرف دھکیل دے کیتی بندے ہوسن دھیاں کو پتہ چل سی جنا پتہ چل سی دھیاں بھاج کے نبی مکرم صلی اللہ تعالی علیہ وسلم دے در دے اوتے بھی آسن ول بھاج کے جہنم دے کنارے چلے ویسن حدیثاں دے وچ الفاظ آندے ایویں چمبا پا کے جویں بندہ کھڑا تھی نا چمبا پا کے جہنم دے کنارے تے کھڑے تھی ویسن
ول خدا وحدہ لا شریک نال مخاطب تھی سن باری تعالیٰ ایسا ربیو ماں ہے اسا چھوٹے ہوں جہاں سے اپنے منہ دے وچ لقمہ چبا چبا کے سارے منہ دے وچ دینا سارا پیو ماں ساری ساخت کو بلند کیتا اسی سا کو شریعت دے مطابق صحیح معنی پالیا اسی اصل نبی مکرم صلی اللہ علیہ وسلم دی شریعت کے مطابق صحیح معنی چلتے رہ گئے ہیں اے سارے پیو ماں دا کمال ہے اگر سارا پیو ماں نہ ہویا اسا اج بھی جنت وچ نہ ہو ہاں باری تعالیٰ سالے واسطے سالے ساری عرضی ہے اسا پیو ماں کو اپنے سامنے جہنم دے وچ گھن دے کانا دے سو فرشتوں کو اجازت دے کانا دے سو عزیزان گرامی حدیث مبارکہ دا آخری ٹکڑا ہے جنا او چمبا پا دے کھڑے تھی ویسن ول اللہ تبارک و تعالی فرشتوں کو حکم دے سی انہاں کو واپس کھن دے آؤ جڑے واپس کھن دے آندے پہ اوسن بعد حساب و کتاب تھی سی ایک ٹکڑا حدیث مبارکہ دے بیا ٹکڑا حدیث مبارکہ دے ہوں ویلے اللہ تبارک و تعالی دی بارگاہ دے وچ فرشتے التجا کرے سن باری تعالی اے دا اگو آگن سارے اے دا سا کو جہنم دی طرف ای دعائے پیو ماں کو دکیلا نہیں جاندے عورتاں جڑا آیا کھڑن اے بیٹیاں آیا کھڑن رب تعالی ارشاد فرمیسی ان بیٹے نال مخاطب تھی سی انہاں واسطے جہنم دا آرڈر تا آگے انہاں دے اعمال جڑے ہن نیکیاں کم ہن پیاں گناہ زیادہ ہن پہ لہذا انہاں واسطے جہنم دا آرڈر بول کے لہذا ہن اجرا قانون ضابطہ چینج نہیں تھی سکتا عزیزان گرامی بیٹیاں دی وفا دیکھو انہاں دی وفا دیکھو اگر انہاں دی تربیت صحیح ہے تے وفا کریں کھڑن انہاں دی تربیت اسا صحیح مانے انہاں والدین نے کیتی ہے اور قرب قیامت انہاں دے پیو ماں دے نال کھڑن تھے ول بیٹیا خدا ماں تولا شریک دی بارگاہ دے وچ عرض کرے سن باری تعالیٰ ٹھیک ہے اسا تیری رضا تے راضی ہیں پیاں ٹھیک ہے تیرا حکم آگے جہنم دا لیکن جڑا ساکو ٹکتا تو جنت والا نیتی بیٹھے نا اوے سارے ٹکتے سارے پیو ماں کو دے جے سارا پیو ماں یا ٹکتے ہیں جہنم والا او ساکو دے اسا پیو ماں دے سامنے جہنم میں ضرور بیسو لیکن پیو ماں کو اسا جہنم میں کدی کرا ونا بیسو اے بیٹیاں دا اے عظمت ہے اے انہاں دی شان ہے اگر انہاں دی تربیت اچھی ہے پیو ماں نے اچھی کیتی ہے ول ہن قرب قیامت اگر پیو ماں تے جہنم دا آرڈر آ گئے پیو ماں واسطے او سامنے کھڑے تھی گئے عزیزان گرامی سارے واسطے بھی حکم ہے اسا بیٹیاں دی صحیح معنی تربیت کرو اگر غوث اعظم رضی اللہ تعالی عنہ دی والدہ محترمہ صحیح معنی مصطفیٰ کریم صلی اللہ تعالی علیہ وسلم دی شریعت دے مطابق چل جان ول انہاں دے پیٹ وچ غوث اعظم رضی اللہ تعالی عنہ ورگے شیر پیدا تھی گیا اگر سارے بھینی سارے ماما صحیح معنی مصطفیٰ کریم صلی اللہ تعالی علیہ وسلم دی شریعت دا پیکر بن ونجن ہن بھی بعید کہنی اللہ تبارک و تعالی صلاح الدین ایوبی ورگا شیر پیدا کر دے سی لیکن بشرط ہے کہ سادہ بہنی سادہ ماما بے عین ہی مصطفیٰ کریم صلی اللہ تعالی علیہ وسلم دی شریعت کے مطابق صحیح معنی چلن اے چل سن کدا جلا پیو ماں سہارا بن سن پیو ماں داوی حق بن دے اپنی بیٹیاں دا سہارا بنن انہاں کو صحیح معنی اپنی بیٹیاں دی تربیت کرن دعا ہے اللہ تبارک و تعالی ساکو نبی مکرم صلی اللہ تعالی علیہ وسلم دی شریعت مطہرہ تے صحیح معنی چلن دی توفیق عطا فرماوے وآخر دعوایا ان الحمدللہ